الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه. قضي الأمر الذي فيه تستفتيان. اے میرےو جیل دیو ساتھیو، تواڈے چو ایک تے جڑا اپنے آقا نو شراب پلان تے مقرر کیتا جائے گا، اور دوسرا فَيُصْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ رَأْسِهِ. انہوں سولی تے لٹکا دیتا جائے گا، اور پرندے اندے سر نو نوچ نوچ کے کھان گے، اندے جسم نو کھان گے. تسی جو پوچھ دے پے ہو اندے بارے فیصلہ کر دیتا گیا ہے. برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستو، معززات، مکرمات، میری ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعۃ المبارکہ اندر تساں احباب نے سورت یوسف تے 5ویں رکوع دی تفسیر سماعت فرمائی.
رکوع مکمل نہ ہو سکیا، بات ایتھے ہی ختم ہوئی کہ جدوں وہ دو جواناں نے اپنے خواب بیان کیتے، تعبیر پوچھی، جناب یوسف علیہ السلام نے تعبیر دسن تو پہلے اپنیاں چار گلاں سنائیاں، توحید دی دعوت دیتی۔ ہن اج میں آغاز کرنا ہے کہ جتھے انہاں تعبیر بیان کیتی خواباں دی، جناب یوسف علیہ السلام نے انہاں دے خواباں دی انہاں نوں تعبیر دس دیتی کہ تواڈے چوں ایک شراب پلان تے اپنے آقا نوں شراب پلان تے مقرر کیتا جائے گا، دوسرا سولی تے لٹکایا جائے گا۔ تعبیر کندی دسی؟ خواب دی۔ خواب فارسی زبان دا لفظ ہے، ان دا معنی جو چیز، جو منظر انسان نیند دی حالت اندر ستیا ہویا دیکھدا ہے انہوں کیا جاندا ہے خواب۔ بیسیکلی فارسی زبان دا لفظ ہے لیکن اردو ہندی چ بھی استعمال ہوندا ہے۔ عربی چ رؤیا، لحم وغیرہ مختلف الفاظ نے۔ خواباں دے بارے جدوں تفسیر دا آغاز ہویا اوتھے بھی خواب دا ذکر آیا، پھر اگے جدوں یوسف علیہ السلام عزیز مصر دے گھر پہنچے اوتھے بھی خواب دا ذکر آیا، لیکن خواب دی تفصیلی گفتگو نہ ہو سکی۔ آج انشاءاللہ میں والد محترم دے حکم دے مطابق خواب تے تفصیلی چند گزارشات کرنا چاہنا۔ خواب کئی قسم دے ہوندے نے، جیسا کہ صحیح مسلم اندر موجود ہے، صحیح سنن ابن ماجہ اندر حدیث دا نمبر 3907 ہے۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا ان الرؤیا ثلاث، لوگو خواب تین طرح دا ہوندا ہے، خواب تین طرح دا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا خواب تین طرح دا ہے، اونا چو ایک قسم ہے کہ منہا احاویل من الشیطان لیحزن بها ابن آدم۔ نبی پاک فرما دینے لوگوں خواب ایک او ہوندا ہے، انسان ستا پہ آئے، شیطان انسان دو خواب اندر مختلف خیالات پیدا کرتا ہے، طرح طرح دے خواب ہوندے نے، شیطان دی طرفوں ہوندے نے۔ اے شیطان اونا خواباں دے ذریعے آدم علیہ السلام دی اولاد نو، اونا خواباں دے ذریعے ابن آدم نو ڈران دی، ابن آدم نو ڈران دی کوشش کردا ہے، ڈرانا چاہندا ہے۔ پھر دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا دوسری قسم، سونے پیغمبر فرما دینے وَمِنْهَا مَا يَهُمُّ بِهِ الرَّجُلُ فِي يَقَظَتِهِ فَيَرَاهُ فِي مَنَامِهِ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے دوسری قسم ہے انسان بیداری اندر جاگدیا ہویا جو اندے ذہن تے کوئی گل بوجھ بندی ہے، خیالات جڑے زیادہ ہوندے نے، یعنی انج کہہ لو کہ بیداری دے خیالات خواب بن کے آ جاندے نے بعض مرتبہ۔ پھر تیسری قسم نبی پاک علیہ السلام نے بیان فرمائی،
فرمایا وَمِنْهَا جُزْءٌ مِّن سِتَّةٍ وَأَرْبَعِينَ جُزْءًا مِّنَ النُّبُوَّةِ۔ تیسری قسم خواب دی اے کہ او خواب نبوت دے حصیاں وچوں 46واں حصہ ہوندا ہے، 40 تے 46واں حصہ ہوندا ہے۔ حضرات ہن 3 قسماں میں تواڈے سامنے رکھ دتیاں نے۔ ایک تے اوے جڑے شیطان دی طرفوں شیطان انسان نو ڈران دی کوشش کردا ہے۔ دوسرے نمبر تے او جڑے بیداری دے خیالات ہوندے نے، یعنی انسان کم کردا ہے کمپیوٹر دا، سارا دن کمپیوٹر تے بیٹھا رہنا، کم کردا رہنا ہے، رات نو سوے گا تے بیداری سارا دن جو دی مصروفیت رہی ہے او ستیا پیا خواب اندر بھی کمپیوٹر پہ چلاوے گا یا کمپیوٹر دے ریلیٹڈ کام کرے گا یا دیگر دے بیداری دے خیالات آن گے۔ تیسری قسم دی سمجھنے والی بات ہے، تیسری قسم فرمائی او نبوت دے حصیاں دے وچوں 40 تے 46واں حصہ ہے۔ حضرات 46ویں حصے تو مراد کی ہے، آئیے میں اگے 2 حدیثاں پیش کر کے انہوں میں اچھی طرح سمجھا دوا۔ نبی پاک علیہ السلام صحیح بخاری اندر موجود ہے، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، فرمایا اول ما بدأ به رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الوحی۔ سونے پہ اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام تے جڑا نبی پاک علیہ السلام تے جدوں وحی دا آغاز کیتا گیا، وحی دی ابتدا ہوئی، نبی پاک علیہ السلام تے وحی دی ابتدا ہوئی، نبوت دی ابتدا ہوئی، نبوت ملی۔ الرؤیا الصادقۃ او سچے خواباں دے ذریعے ہوئی، سچے خواباں دے ذریعے نبوت دی ابتدا ہوئی، سچے خواباں دے ذریعے وحی دی ابتدا ہوئی۔ نبی پاک علیہ السلام جیڑا خواب نبی پاک علیہ السلام جو رات نو ستیاں پیا خواب دیکھ دے، ستیاں پیا جو خواب دیکھ دے، او ہوئی بیداری دے اندر، او ہوئی بالکل او ہوئی چیز سب کچھ من وعن بعینی اسی طرح ثابت ہو جاندہ، اسی طرح ثابت ہو جاندہ۔ مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ آرام فرما رہے نے، سونے پیغمبر نے دیکھیا کہ آسمان اور زمین دے درمیان بہت بڑا فرشتہ معلق ہے، اپنے پر پھیلائے ہوئے نے، اتنے بڑے بڑے پر نے کہ آسمان دے کنارے ہوندے نل چھپے ہوئے نظر آ رہے نے، اتنا بڑا فرشتہ ہوندے اتنے بڑے پر نے۔ ایک کتھے دیکھیا نبی پاک نے خواب دے اندر، اے ہوئی پھر تھوڑا جا وقت گزریا یا اس تو اگلے دن نبی پاک علیہ السلام غار دے اندر نے تے جناب جبریل حقیقت اندر نبی علیہ السلام دے سامنے آ گئے، یعنی جو خواب دیکھیا من وعن بالکل او ہوئی بھی آئینی حقیقت اندر سامنے آ گیا، حقیقت اندر ثابت ہو گیا۔ انہوں کہندے اے نبی پاک علیہ السلام دے اے ہے سچا خواب، نبی پاک علیہ السلام دی وحی دی جن دے اندر ابتدا ہوئی ہے، نبوت دی ابتدا ہوئی۔ اسی طرح پھر نبی پاک علیہ السلام دی حدیث ہے جناب صحیح بخاری دے اندر، صحیح بخاری دے اندر حدیث دا نمبر 6987 اور 6999، سونے پیغمبر علیہ السلام فرما دے نے رؤیا المؤمن جزء من 46 جزءا من النبوۃ۔ نبی پاک علیہ السلام فرما دے نے لوگو مومن دا خواب، دوسری حدیث اندر مزید فرمایا وضاحت فرمایا رؤیا الصالحۃ، لوگو مومن دا جڑا خواب اچھا خواب ہوندا ہے، برا خواب نہیں، مومن دا جڑا اچھا خواب ہوندا ہے نبوت دا 46واں حصہ ہوندا ہے، نبوت دا 46واں حصہ۔ ایتھے ہن بڑی اہم ایک بات سمجھن والی، پہلے تے میں اعتراض پیش کرا منکرین حدیث دا۔ اس حدیث تے منکرین حدیث معترضین اعتراض کرتے ہیں، قرآن نے کی کیا؟ قرآن اٹھاؤ، قرآن سورہ احزاب 22واں پارہ، اللہ پاک ارشاد فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم، ما کان محمد ابا احد من رجالکم
वलाकिर रसूल अल्लाहि व खातमन नबिय्यीन। फरमाया लोगो हज़रत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे चो किसे दे बाप नहीं ने, ओ अल्लाह दे रसूल ने और खातमुन नबिय्यीन ने। खातमुन नबिय्यीन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खातमुन नबिय्यीन ने, नबुव्वत दा दरवाज़ा बंद करने वाले ने। नबी तो बाद आमीना दे लाल तो बाद ना कोई नबी आ सकता, ना कोई रसूल कोई नहीं आ सकता। कुरान ने कह दिता है। ये मैं पेश कर रहा एतराज़ मुनकिरीन हदीस दा, जो इस हदीस ते एतराज़ करके ते हदीस नूं ठुकरांदे ने, इनकार करदे ने। कहते ने कुरान कह रहा है नबी खातमुन नबिय्यीन ने, नबी आमीना दे लाल तो बाद कोई नबी आ सकदा। कहते ने कुरान ने कह दिता है नबी खातमुन नबिय्यीन, नबुव्वत दे दरवाजे सारियां नूं बंद करके आने वाले, नबुव्वत दे दरवाजे बंद करके आने वाले। कुरान ते कह रहे खातमुन नबिय्यीन ते हदीस कहती पई है नबुव्वत हाले भी चलती पई है। हदीस कहती पई है ख्वाब वाली हदीस कि 46वां हिस्सा ख्वाब है, मोमिन दा नेक ख्वाब, अच्छा ख्वाब नबुव्वत दा 46वां हिस्सा है। इतों फिर साबित होया कि नबुव्वत हाले भी चलती पई है। इनकी फिर मिसाल देंदे ने, वेखो मिसाल के तौर पर जी तवील करते हैं। मिसाल एक महल है, उनके 40 दरवाजे ने, 40 हर किसी का आन जान है, किसी को कोई रोक टोक नहीं है। लेकिन एक ऐलान होया कि सारे दे सारे दरवाजे बंद कर दिते गए, ना अज तो बाद कोई जा सकता है ना आ सकता है। मुकम्मल दरवाजे 40 दे 40 दरवाजे बंद कर दिते गए। लेकिन एक दरवाज़ा किते खुला है। हुण दसो आन जान वाले वास्ते एक दरवाज़ा क्या काफ़ी नहीं है? उन्हें 40 चो ही लंघना, एक चो भी लंघ जाएगा। लिहाजा जी तवील पेश करते हैं, लिहाजा यह जी ना रिवायत कि ख्वाब नबुव्वत दा 40वां हिस्सा, मोमिन दा नेक ख्वाब, अच्छा ख्वाब नबुव्वत दा 40वां हिस्सा है। ये उस कुरान की आयत नाल टकरा रही है। ये कहती पई है नबुव्वत जारी है, कुरान कहता नबुव्वत ख़त्म है। लिहाजा ये हदीस नहीं, असी इनू नहीं मानते। ये अपने कोलों किसी ने बना के रसूलुल्लाह वाल मनसूब कर दी है, नाउज़ुबिल्लाह। यह उन्हों का एतराज़ होंदा मुनकिरीन हदीस का। नाले मिसाल पेश कर दे। हुण इन्हां दी मैं एक अकली जवाब देवां, अकली जरा गौर करिया जे। मैनू इंजैक्शन लगाना होंदा है, इंजैक्शन लगाना किंदा पेशा है? डॉक्टर का। इंजैक्शन लगाना काम डॉक्टर का है। मैनू इंजैक्शन लगाना आंदा है, मैं इंजैक्शन लगा लेना तो की ख्याल है मैं MBBS बन गया हूँ? कोई आम बंदा इंजैक्शन लगाने नाल डॉक्टर MBBS वगैरह बन सकता? जिस तरह इंजैक्शन लगाने नाल कोई डॉक्टर नहीं बन सकता, इस तरह सिर्फ और सिर्फ ख्वाब वेखण नाल भी कोई नबी नहीं जे बन सकता, किसी को नबुव्वत नहीं मिल सकती। ये है अकली दली, अकली जवाब उन्हों का। ये जरूरी होंदा अकली जवाब, उन्होंने जवाब देना। हुण मैं गुजारिश कराँगा, और हदीस का इनकार करने वाले हो, अल्लाह दे बंदे हो, जरा गौर करो। तुसी जो अपनिया अकलों के घोड़े दड़ा के, अपनिया तावीलां पेश करके, तरह तरह दियां मिसालां पेश करके हदीस का इनकार करते हो। कभी तुसा उस शख्सियत तो भी पूछे जिस शख्सियत का फरमान है कि मोमिन का अच्छा ख्वाब नबुव्वत का 46वां हिस्सा है, कभी उस शख्सियत तो भी पूछा तो इनका माना की है, इनका मफहूम की है? तुसी अज दे वड्डे फकीर रह गए हो, तुहानू हदीस की समझ आई है, सहाबा नू नहीं आई, ताबीन नू नहीं आई। जिस पैगंबर ने फरमाया उस पैगंबर नू नाउज़ुबिल्लाह की समझ नहीं आई। जरा गौर फरमाना। आइए नबी अलैहिस्सलाम तो पूछिए इस हदीस का मतलब की है, पैगंबर तो पूछो जिस पैगंबर का फरमान है। पैगंबर तो पूछिए पैगंबर जी हदीस का मफहूम की है। सुनन तिरमिज़ी उठा लो, सुनन तिरमिज़ी ये हदीस का नंबर 2272। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने
میں دو حدیثاں دو روایتاں ملا کے پڑھن لگا ہوں. سنن ترمذی دی اور بخاری دی. ترمذی دا نمبر ہے 2272 اور بخاری دا نمبر ہے 6990. نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا لوگو ان الرسالۃ والنبوۃ ان الرسالۃ والنبوۃ قد انقطعت فلا رسول بعدی ولا نبی. لوگوں رسالت اور نبوت ختم ہو چکی ہے. قد انقطعت رسالت و نبوت میرے تے ختم ہو چکی ہے. میرے تو بعد نہ کوئی نبی آ سکتا ہے نہ کوئی رسول آ سکتا ہے. پھر کوئی اور حدیث نہیں کسی اور کتاب چ نہیں. سنن ترمذی ہی اے ہوئی حدیث ہے. ان دی اگے ہی پھر نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں نبوت اور رسالت تے ختم ہو چکی ہے. ولیکن المبشرات لیکن مبشرات باقی نے. مبشرات حضرات مبشرات باقی نے. نبی پاک فرما گئے نے مبشرات باقی نے. مبشرات کیے مبشرات مبشراتن دی جمع ہے. مبشرہ دا معنی ہوندا ہے خوشخبری دین والی. ایسی چیز جڑی خوشخبری دین والی ہوے اونوں کیا جاندا ہے مبشرہ. پھر اگوں دی جمع بنا لو مبشرات. ایسی چیز نہیں بلکہ ایسیاں چیزاں جڑیاں خوشخبریاں دین والیاں ہون. نبی پاک علیہ السلام نے فرمایا نبوت اور رسالت ختم ہو چکی ہے لیکن مبشرات باقی نے. مبشرات ضرور باقی نے. مبشرات ہے نے. صحابہ نے سوال کیتا اللہ دے رسول مبشرات کی نے اور ظالموں پیغمبر دے صحابہ تے فوراً پوچھ لیندے سن پیغمبر نو حدیث دی سمجھ نہ آندی فوراً پیغمبر تو سمجھ لیندے تانوں سمجھ دی پیڑ پیندی ہے. تہاڈی عقلاں پیغمبر دی تہاڈی عقل زیادہ ہے دین تو اگے وے. نبی پاک علیہ السلام دی حدیث سنو. نبی پاک کی فرما رہے نے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا سونے پیغمبر دے پروانے پوچھیا پیغمبر دی مبشرات تو مراد کی ہے. نبی پاک نے فرمایا رؤیا المسلم. اگے بخاری دے الفاظ فرمایا الرؤیا الصالحۃ. فرمایا کہ مبشرات تو مراد مومن بندے دا اچھا خواب ہے. مومن بندے دا اچھا خواب ہے. خوشخبری دین والی چیز ہے. میں دسیا مبشرات میں سمجھایا ہے. مبشرات مبشرہ دی جمع ہے. مبشرہ دا معنی ہے خوشخبری دین والی تے خواب کی ہے خوشخبری دین والا ہے. خوشخبری دین والی چیز ہے خواب خوشخبری دین والی. اس تو مراد کی خوشخبری دین والی اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے. نبی پاک علیہ السلام فرما دے نے خواب خوشخبری دین والی چیز ہے. یعنی ہن نبوت و رسالت تے ختم ہو چکی ہے لیکن مبشرات باقی نے. اللہ پاک اگر اپنے بندیاں نو مومناں نو خوشخبریاں سنانیاں ہوندیاں نبیاں دے ذریعے رسولاں دے ذریعے سناندا. ہن نبوت و رسالت ختم ہو چکی ہے سلسلہ ختم ہو چکی ہے. ہن میرا رب اپنے بندیاں نو خوشخبری سنانی ہووے خوشخبری پہنچانی ہووے تے خواب دے ذریعے پہنچاندا ہے. اے معنی اس حدیث دا. تسی لین ہور پاسے گئے ہو طویلہ کر کے انکار کر دے ہو حدیث دا. تے رہی بات اول معبودیہ جڑی میں پہلے بخاری دی پیش کیتی ہے کہ نبی علیہ السلام دی نبوت دی ابتدا وحی تو ہوئی. نبی پاک علیہ السلام دی نبوت دی ابتدا وحی خواب دے ذریعے ہوئی. خواب دے ذریعے وحی دی ابتدا خواب تو ہوئی. نبوت دی ابتدا خواب تو ہوئی. حضرات وحی دیاں کئی قسماں نے کئی قسماں. وحی دی قسم میں نبی پاک علیہ السلام کو حضرت جبریل علیہ السلام وحی لے کے آندے. کدی اپنی اصلی شکل اندر آندے کدی جناب جبریل دہیہ قلبی رضی اللہ عنہ دی شکل اندر آندے. کدی جناب جبریل علیہ السلام نبی پاک علیہ السلام دی خدمت حاضر ہوندے وحی لے کے آندے. اجنبی آدمی دی شکل اندر کدی آندے تے نظر نہ آندے لیکن انہاں دی آواز آندی. اور کدی نبی پاک علیہ السلام اجتہاد کر دے دین اندر اجتہاد کر دے نبی پاک علیہ السلام دا اجتہاد وحی بن جاندا. کدی نبی پاک علیہ السلام دے دل اندر
القا ہوندا اللہ پاک خیال پا دیندا القا پا دیندا پیغمبر دا خیال پیغمبر دا القا وہی بن جاندا اور کدی پیغمبر آرام فرما رہے ہوندے پیغمبر نو خواب آندا میرے پیغمبر دا خواب اللہ دی وہی بن جایا کردا سی اے اس حدیث دا معنی تے جڑی دوسری حدیث ہے نبوت دا 46واں حصہ مومن دا اچھا خواب ہوندی میں وضاحت پیش کر چکی ہاں کہ اس تو مرادے وے کہ جویں نبوت برحق کے جویں نبوت برحق کے نبوت حق کے سچ ہے اسی طرح مومن دا اچھا خواب بھی حق کے سچ ہے یعنی اون دے ذریعے اللہ پاک نے انہوں جو خوشخبری دیتی وہ حق کے سچ ہے وہ بالکل حق ہے وہ برحق کے اے مطلب اس حدیث دا ہے مطلب جی حضرات اینو ذہن چ رکھے آجے کتے بھی ایسے لوگاں دے نال کتے اتفاق ہو جائے بیٹھن دا تے کوشش کرے آجے اونا دی اصلاح کرن دی کہ لوگوں نہ پیغمبر دی حدیث دا انکار کر کے اللہ دی عذاب نو دعوت دو نہ رب نو ناراض کرو جو تسی معنی لیندے ہو تسی غلط معنی لیندے ہو تسی اندے ذریعے نبوت دا دروازہ کھلا چھڑ دے ہو اسی کہنے نہیں جو معنی پیغمبر نے بیان فرمایا او ٹھیک ہے پیغمبر نے بیان فرمایا کہ نبوت برحق کے سچے اسی طرح نبوت دا 40واں حصہ یعنی خواب اے بھی برحق کے سچے اے اللہ پاک دے ذریعے مومن بندیاں نو خوشخبری دیندا ہے اے خواب مبشرات دے وچ شامل مبشرات اللہ پاک دے ذریعے اپنے مومن بندیاں نو خوشخبریاں سناندا ہے جیسا کہ صحیح بخاری اندر موجود ہے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے ایک مرتبہ خواب دیکھیا فرماندیاں نے میں خواب دیکھیا کہ آسمان تو 3 چاند گرے نے 3 چاند ڈگے نے تے سیدھے میرے حجرے اندر آئے نے آسمان تو 3 چاند گر کے میرے حجرے اندر آگئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام میں اپنے ابا جان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ان دی تعبیر پوچھی نبی پاک علیہ السلام جدو دنیا تو رخصت ہوئے تے پیغمبر دی قبر مبارک اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ مبارک اندر بنائی گئی تے اماں جی جدو قبر بنائی گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام وال اشارہ کر دیا ہویا فرمایا عائشہ پیاری ہے عائشہ تو خواب ویکھیا سی کہ تیرے خواب اندر تیرے حجرے اندر 3 چاند گرے نے اونا چو ایک چاند ایک بہترین چاند اے آمینہ دے لال علیہ السلام دی قبر مبارک ہے ہون نبی پاک علیہ السلام دی قبر مبارک اماں جی دے حجرے اندر ہونا کتنی بڑی سعادت دی بات ہے کتنی بڑی خوشخبری دی بات ہے تے میرے رب نے خوشخبری کیویں دیتی ہے خواب دے ذریعے دیتی ہے خواب دے ذریعے ایک چاند تو مراد رسول اللہ ایک چاند تو مراد پھر آہستہ آہستہ تعبیر واضح ہوندی رہی ہے ایک چاند تو مراد صدیق اکبر نے ایک چاند تو مراد عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما نے دسنا کی چاہنا وا کہ خواب اللہ پاک اپنے مومن بندیاں نو اندے ذریعے خوشخبریاں سناندا ہے کیونکہ اللہ پاک نے اعلان فرما دیتا ہے لہم البشری فی الحیات الدنیا وفی الآخرہ لوگو اللہ پاک نے مومنہ واسطے دنیا اندر بھی خوشخبریاں رکھیاں نے آخرت اندر بھی خوشخبریاں رکھیاں نے اللہ پاک مومنہ نو دنیا اندر بھی خوشخبریاں سناندا آخرت اندر بھی تے دنیا اندر اج کیویں مل سکدیاں نے نبوت تو بعد مل سکدیاں نے تے خواب دے ذریعے خوشخبریاں ملدیاں نے خواب دے ذریعے کیونکہ خواب نو پیغمبر علیہ السلام نے خوشخبری دین والی چیز دا الفاظ نال ذکر کیتا ہے کہ خواب خوشخبری دین والی چیز ہے حضرات یہ ہن بات نو اگے بڑھاواں ہن بات کر رہے ہیں ہن تک میں بات کیتی ہے اچھے خواب دی اور نبوت دے 40ویں حصے دی ہن تک تے میں اتنی کو بات سمجھائی ہے اور نال میں بات سمجھائیے کہ جڑا خواب ہے ایک خوشخبری ہے خوشخبری دین والی چیز ہے کیڑا خواب اچھا خواب کیڑا برا خواب نہیں اچھا خواب حضرات اچھے خواب دیاں بھی 2 قسماں نے 2 قسماں اچھا خواب ہوندا ہے اچھے خواب دی 2 قسماں ایک قسم ہوے کہ بندہ جو خواب اندر دیکھے
بیداری اندر بھی من وان بعینہ اسی طرح ہی او منظر دیکھ لوے، جو چیز جو کم خواب اندر دیکھے ہے بیداری اندر بھی بالکل اوہی دیکھ لوے، بالکل اوہی دیکھ لوے، جیسا کہ نبی پاک علیہ السلام دی حدیث موجود ہے صحیح بخاری دے اندر ہے۔ نبی پاک علیہ السلام دا حلے نکاح اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نال نہیں سی ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 2 مرتبہ یا 3 مرتبہ خواب دیکھے کہ ایک فرشتے نے نا ایک فرشتہ ہے، فرشتے نے اس طرح کسے نو اپنے ہتھاں تے اٹھایا، کسے نو اس طرح اٹھایا ہویا ہے تے ریشم دے کپڑے اندر بہترین کپڑے اندر لپیٹیا ہویا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے کول پیش کیتا گیا، ریشم دے کپڑے اندر لپیٹی ہوئی شخصیت نو میرے سامنے پیش کیتا گیا۔ سونے پیغمبر جی ہاذہ امرأتک، آمینہ دے لال جی اے تہاڈی بیوی ہے، تہاڈی زوجہ ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے فاکشفھا، میں اگے ود کے کپڑا ہٹایا، میں او کپڑے نو سائڈ تے کیتا، کپڑا ہٹایا تے دیکھیا کہ یہ نیچے چہرہ نکلے ہے صدیق دے بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ جناب عائشہ رضی اللہ تعالی، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ، انہاں نو حضرت جبریل علیہ السلام نے ریشم دے کپڑے اندر لپیٹ کے پیش کیتا۔ سونے پیغمبر جی اے تہاڈی بیوی ہے، ادو حالے اماں جی عائشہ نال نکاح نہیں سی ہوا، کوئی گھر بات نہیں سی ہوئی۔ نبی پاک علیہ السلام نے بالکل اے ہوئی خواب 3 مرتبہ دیکھیا۔ پھر ایک وقت آیا کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حقیقت اندر نبی پاک علیہ السلام دی زوجہ بن گئیاں، ام المؤمنین بن گئیاں۔ دسنا کی چاہنا وا کہ نبی پاک علیہ السلام نے جو خواب اندر دیکھیا، عائشہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی عائشہ نو اپنی بیوی دے روپ اندر دیکھیا تے حقیقت بھی او ہوئی ثابت ہوئی۔ اچھے خواب دی قسم ہے کہ جو خواب اندر دیکھے ہے بالکل او ہوئی حقیقت اندر ثابت ہو جائے، حقیقت اندر ثابت ہو جائے۔ ایتھے پھر میں ایک ضمنی گزارش بھی کردا جاواں، ضمنی بات کردا جاواں کہ دیکھو لوگو او جڑے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے تبرے بول دے ہو، زبان درازیاں کر دے ہو، جناب صدیق اکبر رضی اللہ عنہ دے خاندان دے بارے بغض رکھ دے ہو، انہاں تے طرح طرح دے تبرے کر دے ہو، طرح طرح دیاں زبان ترازیاں کر دے ہو۔ لوگو یاد رکھو میرے رب نو ابو بکر صدیق نال بڑا پیار جے، اوے صدیق اکبر نال میرے اللہ نو بڑا پیار جے۔ صدیق اکبر دیاں وفاداریاں دی تذکریاں دی واری آئی ہے، میرے رب نے صدیق اکبر دے تذکریاں نو اپنا قرآن بنا کے اپنے پیغمبر دے نازل فرما دیتا ہے۔ اس تو بڑی شان اور کی ہونی ہے، اذ ہما فی الغاری اذ یقول لصاحبی، رب نے قرآن اندر ذکر کر دیتا ہے۔ اور پھر رب نو کلے صدیق نال نہیں، صدیق دے گھرانے نال بھی بڑا پیار جے، صدیق دی آل نال بھی بڑا پیار جے، جیسا کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کتنا پیار ہے کہ اللہ دے حکم دے نال جناب جبریل بہترین ریشم دے کپڑے اندر لپیٹ کے سیدہ عائشہ نو آمینہ دے لال دے سامنے پیش کر دے پے نے۔ لیاؤ کائنات دے وچوں کسے دی ہو جی شان دکھاؤ۔ اللہ دیو بندیو نہ کریا کرو نہ بغض رکھیا کرو صدیق اکبر دے بارے۔ میرے رب نو دے نال بڑا پیار جے، انہاں دے خاندان نال بھی میرے رب نو بڑی محبت جے، اے تسی بغض رکھ دے ہو، زبان درازیاں کر دے ہو۔ دیکھے آجے کی دے اس بغض دی وجہ تو رب دے محبوب بندے دے بارے زبان درازی دی وجہ تو کی دے تواڈے تے رب دا عذاب ہی نہ نازل ہو جائے۔
ذرا غور کرے آج ان بطش ربک لشدید، میرے رب دی لاٹھی بڑی بے آواز ہے۔ حضرات ضمناً بات آئی عرض کر دیتی ہے، بات کر رہے ہم کہ اچھے خواب یہ قسم میں بے جو خواب اندر دیکھے ہے حقیقت اندر بیائی ہی ثابت ہو جاوے۔ دوسری قسم میں بے تعبیری خواب، دوسری قسم میں تعبیری خواب، بندے نے جو خواب دیکھے ہے حقیقت اندر او نہیں ثابت ہویا لیکن ان دی تعبیر اور ثابت ہو گئی ہے۔ مثال دے طور تے نبی پاک علیہ السلام نے خواب دیکھے یا سونے پیغمبر صحیح بخاری اندر موجود ہے۔ حضرت صحیح بخاری حدیث دا نمبر 6998 6998 نبی پاک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بینما انا نائم، میں ستا ہویا سا، میں دیکھے یا ستا ہویا سا، میں دیکھے یا وَإِذْ أُوتِيتُ بِمَفَاتِيحِ خزائن الارض حتی وضعت فی یدی، میں دیکھے یا ستیاں بے خواب دیکھے یا کہ زمین دے خزانے جمع کر کے میرے کول پیش کر دیتے گئے نے، اور زمین دے خزانے جمع کر کے میرے کول پیش کیتے گئے اور میرے ہاتھ تے رکھ دیتے گئے نے۔ انہیں دی تعبیر کی ہے، نبی علیہ السلام نے دی تعبیر نے بیان فرمائی، پیغمبر نے بس خواب ہی بیان فرمایا ہے۔ وقت گزردا گیا نبی پاک علیہ السلام دنیا تو رخصت ہو جاندے نے، پیغمبر وصال فرما جاندے نے، دنیا تو کوچ فرما جاندے نے۔ بعد چوں پھر جدوں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا، جناب عمر بن خطاب رضی اللہ عنہ دے دور اندر اللہ نے بڑیاں حکومتاں تے مسلماناں نو فتح عطا فرمائی، بڑیاں اللہ نے بڑیاں حکومتاں تے مسلماناں نو فتح نصیب فرمائی۔ اتھوں بڑا خزانہ حاصل ہویا، بڑا مال حاصل ہویا، بہت تو فوائد ہوئے، بڑے فائدے ہوئے، اسلام نو بڑے فائدے ہوئے نے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام دے دنیا تو تشریف لے جان تو بعد اس خواب دی تعبیر بیان فرمائی۔ لوگوں نبی پاک علیہ السلام نے اپنی حیات طیبہ اندر اے خواب بیان فرمایا سی، فذهب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانتم تنتقلونہا، نبی پاک علیہ السلام تے دنیا تو تشریف لے گئے نے، اج تسی اس خواب دی تعبیر بندے پئے ہو کہ تسی دنیا دے خزانے لٹ دے پئے ہو، تسی خزانے لٹ دے پئے ہو، فتح جگہ تے تانوں فتوحات مل رہیاں نے، طرح دے تانوں خزانے مل رہے نے، اے خزانے لٹ دے پئے ہو، اے خزانے جو نبی پاک نے خواب دیکھے آ ہن دسنا کی چاہنا، نبی پاک علیہ السلام نے تے خواب دیکھے اسی خزانے جمع کر کے میرے ہاتھ تے رکھ دیتے گئے نے، ہن ہاتھ تو مراد کی ہے، تعبیر بالکل عین ثابت نہیں ہوئی بلکہ تعبیر تھوڑی جی بدلی ہے، تعبیری خواب بنے ہے، خواب اور دیکھے ہے، ظاہر کی ہویا بعد چو تعبیر کی نکلی ہے، ہاتھ تو مراد دین اسلام سی، ہاتھ تو مراد پیغمبر دے پروانے مسلمان سن کہ انہاں نو اللہ نے بڑے خزانے عطا فرمائے۔ حضرات سچے خواب دی اے دوسری قسم ہے جڑی اج کل ساڈے اندر بھی عام پائی جاندی ہے، سچے خواب دی دوسری قسم کہ تعبیر خواب دیکھیا کچھ گویں دی تعبیر کچھ نکل دی ہے۔ اے تو ہن میں دو عرض کیتیاں نے سچے خواب دیاں قسماں، ہن آئیے میں اگلی گزارش کراں، اگلی بات عرض کراں۔ اور خواب تسی دیکھ لے، اچھا خواب دیکھ لے ہے، انہاں دوواں چوں کسے بھی قسم دا خواب دیکھ لے ہے، نبوت دا حصہ جنوں پیغمبر نے قرار دیتا ہے، جنوں پیغمبر نے مبشرہ دا لقب دیتا ہے، خواب تساں اچھا خواب دیکھ لے آئے، اور جدوں خواب دیکھے آ ہوے انسان عام روٹین تے انسان دی کوشش ہوندی ہے میں بیان کر دواں، اندے کول بیٹھا انہوں دس دیتا ہے، اندے کول بیٹھا انہوں دس دیتا، کسی اور کول بیٹھا انہوں بیان کر دیتا ہے، پر سوال ہے کہ کیا یہ ٹھیک ہے؟ حضرات نہیں یہ غلط طریقہ ہے، ہر کسی دے سامنے خواب بیان نہ کرو، خواب کن دے سامنے بیان کرنا ہے؟ نبی پاک علیہ السلام نے اے بھی دس دیتا ہے، فرمایا اذا مستدرک حاکم اندر موجود ہے، اذا رآ احدکم رؤیا فلا یحدث الا ناصحا او عالما،
پیغمبر فرماتے نے لوگو تواڈے چوں کوئی بندہ اچھا خواب دیکھ لوے تے او کسے دے سامنے بیان نہ کرے، کسے دے سامنے سوائے اپنے کسے ہمدرد، کسے خیر خواہ دے سامنے یا کسے عالم دین دے سامنے بیان کر لوے، اس تو علاوہ کسے دے سامنے بیان نہیں کرنا۔ سوال پیدا ہوندہ ہے حضرات اندی کی وجہ ہے، کی حکمت ہے؟ ہر کسے دے سامنے خواب بیان کرن تو نبی اسلام نے کیوں منع فرمایا ہے؟ کیوں مخلص خیر خواہ اور اپنے دوست نال ہی خواب بیان کرن نو خاص کر دیتا ہے؟ سوال پیدا ہوندہ سوال، اندہ جواب نبی علیہ السلام دی حدیث اندر بھی موجود ہے، قرآن اندر بھی موجود ہے۔ دو وجوہات نے، دو توجیہات نے۔ ایک تے ایوے نبی پاک علیہ السلام نے فرمایا، سنن نبی داود اندر موجود ہے، سونے پیغمبر فرماندے نے الرؤیا علی رجل طائر ما لم تعبر۔ لوگو خواب جڑا اچھا خواب ہے، کوئی بھی جدو بندہ اچھا خواب دیکھ دے تے اوندا خواب جب تک اندی تعبیر بیان نہیں کیتی جاندی، جب تک اندی تعبیر بیان نہیں کیتی جاندی تے او اڑ دے ہوئے پرندے دے پنجے اندر چیز دی طرح ہوندا ہے۔ یعنی پرندہ کوئی چیز لے کے پنجے اندر کوئی چیز لے کے اڑ گیا ہے، ہن اوپر اڑدا پیا، ہوا اندر معلق ہے، اوپر اڑدا پیا، اوپر اڑدا پیا ہے، اوندا کوئی فائدہ نہیں ہے۔ فرمایا اسی طرح خواب جب تک ان دی تعبیر بیان نہ کیتی جائے تب تک کوئی اس طرح معلق ہوندا کوئی فائدہ نہیں ہے۔ فَإِذَا عُبِّرَتْ وَقَعَتْ سن نبی داود جے حدیث دا نمبر جے 5020 نبی پاک علیہ السلام نے فرمایا ہاں جب تک تعبیر بیان نہیں کیتی گئی تب تک تے کوئی بھی فائدہ نہیں ہے، لیکن جدو تعبیر بیان کیتی جائے گی، جو تعبیر بیان کیتی جائے گی وقعت و تعبیر واقع ہو جائے گی۔ ہن ایتھے سوال جڑا ساڑا جواب ملتا ہے، سوال پیدا ہویا سی کہ آخر حکمت کی ہے، کیوں منع کیتا گیا ہر کسے دے سامنے خواب بیان کرن تو اچھا خواب؟ اوندا جواب ساڑے عادت ہوندی ہے، مائنڈ نہ کریا جے، محسوس نہ کریا جے، ساڑے اکثر احباب دی عادت ہوندی ہے، اوندے کول سن لیا، اوندے کول سن لیا، اوندے کول سن لیا، یوٹیوب تو دیکھ لیا، فیس بک تو دیکھ لیا، کتے کتاب پڑھ لے، کتاب چوں پڑھ لیا، کسی نے خواب دسیا تو اتنے پھر تعبیراں کڈن والے بن جاندے نے۔ اچھا تیرے خواب تو سب دیکھے خواب چ، تیرے خواب دی پھر تعبیر ہے بندی ہے، تینوں کنے کیا تعبیر کڈ، تو آگے دیکھیے تیرے خواب دی تعبیر ہے بندی ہے۔ اللہ دے بندے تعبیر کڈنا بڑا علم والا بندہ ہوئے تے کر سکتا ہے، بڑا حساس معاملہ ہوندا ہے، بڑا حساس معاملہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہر کسی دے سامنے بیان نہ کرو، کیوں؟ تسی بیان کرو گے کوئی تعبیر کر دے گا، بھاویں انہیں غلط تعبیر بھی کڈی ہے، نبی پاک فرماندے نے او واقع ہو جائے گی۔ تواڈے خواب نو ضائع کرن تو بچان واسطے نبی علیہ السلام نے فرمایا ہاں ہر کسی دے سامنے خواب بیان نہ کرو، اپنا کوئی بڑا قریبی ہے، خیر خواہ ہے، دوست ہے یا کوئی عالم دین، ان دے سامنے بیان کرو۔ ایتے میں حدیث چوں دی وجہ بیان کی تھی۔ پھر قرآن پڑھیے، فرمایا حضرت یوسف علیہ السلام نے جدو اپنا خواب اپنے ابا جان حضرت یعقوب علیہ السلام دے سامنے بیان کیتا، حضرت یعقوب نے کی فرمایا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا سی یوسف پتر بیٹا کسے اپنے پراواں دے سامنے خواب بیان نہ کر دیں، کیوں؟ فیکیدوا کیونکہ حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی سن، بڑے دھانا سن، وہ بھانپ گئے سن، سمجھ گئے سن کہ دوسرے پراواں دے اندر آہستہ آہستہ حسد پیدا ہو رہے آئے، آہستہ آہستہ یوسف تو جیلس ہو رہے نے، اے خواب سنن گے، اے خواب تے یوسف دی فضیلت بیان کردہ پیا، مزید جیلس ہون گے، اس واسطے فرمایا کہ نہ انہاں دے سامنے خواب بیان نہ کریں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہر کسی دے سامنے خواب بیان نہ کرو، کیوں؟ کیونکہ ایک تے تہاڈا خواب ضائع ہون دا خطرہ ہے، دوسرا قرآن چو ثابت ہویا کہ تہاڈے نال جے ہو سکے ممکن ہے تہاڈا او خواب اچھا ہوئے، تہاڈی
فضیلت اندر جاندہ ہووے تانوں دے چوں فائدہ ہووے تے تواڈے تو کئی لوگ جیلس ہون گے، حسد کرن گے، فتنہ اٹھے گا، نقصان ہوئے گا۔ اندے تو بچن واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا کسے دے سامنے خواب نہیں بیان فرمانا۔ حضرات ہون اگلی گزارش سماعت فرمانا، خواب کن دے سامنے بیان کرنا ہے؟ عالم دے سامنے، اپنے کسے قریبی دوست دے سامنے۔ ہن سوال ہے وے کہ خواب کیڑا بیان کر سکنے ہیں اور کیڑا نہیں کر سکتے۔ نبی پاک علیہ السلام دی حدیث صحیح بخاری اندر حدیث دا نمبر 7044، دوسری حدیث 7045، انہاں دعاؤں ملا کے پڑھن لگا۔ نبی پاک نے فرمایا الرؤیا الحسنۃ من اللہ فاذا راى احدکم ما يحب فلا يحدث به الا من يحب۔ جدوں تواڈے چوں کوئی بندہ ایسا خواب دیکھے جڑا اوندا پسندیدہ ہے، کوئی اچھا خواب دیکھے تے او اپنے کسے محبوب بندے دے سامنے جڑا تواڈا خیر خواہ ہے، تسی اندے نال محبت کردے ہو، انہوں اپنا قریبی سمجھدے ہو، او والدین بھی ہو سکتے ہیں، بہن بھرا بھی ہو سکتے ہیں، قریبی رشتہ دار بھی ہو سکتے ہیں، دوست احباب بھی ہو سکتے ہیں، کوئی بھی ہو سکتا ہے، جنہوں تسی اپنا خیر خواہ سمجھدے ہو ان دے سامنے خواب بیان کرو اور فَلْيَحْمَدِ اللَّهَ، اور اللہ دا شکر ادا کرو۔ اللہ پاک نے تانوں ایک خوشخبری دیتی ہے، اللہ دا شکر ادا کرو، رب دی خوشخبری ملی، شکر ادا کرو۔ حضرات آئیے ہون اگلی بات، یہ بات ثابت ہو گئی ہے کہ اچھا خواب بیان کرنا جائز ہے، لیکن ان لوگوں دے اندر جڑے تواڈے خیر خواہ نے یا عالم دین نے جڑے تعبیر دس سکدا ہے، ہر کسی دے اگے نہیں۔ ہن دوسری بات برے خواب دی، نبی پاک علیہ السلام نے فرمایا وَإِذَا رَآ مَا يَكْرَهُ وَلَا يُحَدِّثْ بِهَا أَحَدًا۔ سونے پیغمبر فرماندے نے جدوں کوئی بندہ برا خواب دیکھے تے کسے دے سامنے بیان نہ کرے۔ برا خواب دیکھنا کسے دے سامنے بیان نہیں کرنا، برا خواب اپنے تک محدود رکھنا ہے۔ ہاں ایک پھر بھی چیز ہے، برے خواب ڈراؤنے خواب بعض لوگوں بڑے ہوندے ہیں، بعض مرتبہ ہوتا ہے برے خواب ویکھ کے انسان بیمار ہو جاتا ہے، اتنے ڈراؤنے بھی خواب ہوندے ہیں۔ حضرت ابو قتادہ رضی اللہ عنہ فرماندے نے جب تک میں برے خواب دا علاج نہیں سی سن لیا اس تو پہلے مینوں اننے ڈراؤنے خواب برے ہوندے ہیں میں بیمار ہو جانا ہوں سا۔ یہ تو پھر نبی علیہ السلام نے علاج بیان فرمایا، علاج برے خواب دا علاج فرمایا۔ سونے پیغمبر علیہ السلام نے جدو برا خواب آ جائے سب تو پہلا کام کی کرنا ہے، فل یتعوذ باللہ من شرها ومن شر الشیطان۔ سب تو پہلا کام تے اے کرنا ہے کہ اس برے خواب تو اللہ دی پناہ منگنی ہے اور شیطان تو اللہ دی پناہ منگنی ہے، یعنی اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھنا ہے، اور وہ جڑا برا خواب دیکھے ہے ان دے شر تو اللہ دی پناہ منگنی ہے۔ ہن دوسرا کام کی کرنا ہے، فل یبصق، ہن صحیح مسلم چوں پڑھن لگا وا، فل یبصق عن یسارہ ثلاثا، فرمایا انہوں چاہیے برے خواب دیکھن والے نوں چاہیے 3 مرتبہ اپنی بائیں سائڈ تے 3 مرتبہ دتکار دے وے، اعوذ باللہ پڑھے، بائیں سائڈ تے 3 مرتبہ دتکار دے وے، 2 کم ہو گئے۔ ہن تیسرا کم کی کرنا ہے، تیسرا علاج وَلْيَتَحَوَّلْ عَنْ جَنْبِهِ الَّذِي كَانَ عَلَيْهِ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تیسرا کم میں کرے جیڑے پہلو تے جیڑی کروٹ تے لیٹے آئے کروٹ چینج کر لوے، پہلو بدل لوے، تیسرا کام ہو گیا۔ چوتھا کام فرمایا فَلْيَقُمْ، ہون سنن ترمذی آ گئی ہے، فَلْيَقُمْ سنن ترمذی حدیث دا نمبر 2280، فَلْيَقُمْ فَلْيُصَلِّ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے چوتھا کام اے وے کھڑا ہو جائے، وضو کر کے تے اللہ دے سامنے کھڑا ہو جائے، نماز ادا کرے، نفل ادا کرے۔ 4 کم ہو گئے۔ 5واں کم فرمایا وَلَا يُحَدِّثْ بِهَا أَحَدًا۔ 5واں کم یہ وے کہ اس خواب نو کسے دے سامنے بیان نہیں کرنا۔ اے 5 کم کر لوے جیڑے بندے نو برا خواب آوے، 5 کم کر لوے، فَإِنَّهَا لَن تَضُرُّهُ، نہ تے او
خواب نہ تے او جڑا ڈر ہے ان دی طبیعت تے رہے گا، ڈر ختم ہو جائے گا، ڈراؤنا خواب ڈر ختم ہو جائے گا، بیمار نہیں ہوئے گا۔ اور دوسرے نمبر تے پھر اس خواب دا جو شر ہے، جو اس خواب اندر نقصان ہے، اس بندے نو، اے علاج کرنے والے نو، اے روحانی علاج کرنے والے نو اللہ پاک اس نقصان تو بھی محفوظ فرما لوے گا، شیطان دے شر تو بھی، برے خواب تو بھی محفوظ ہو جائے گا۔ کیڑا؟ جڑا اے علاج کرے گا، اے 5 کم کرے گا، اے برے خواب دا علاج نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرما دیتا ہے، انہوں بھولنا نہیں ہے۔ پھر یاد کر لو، جدوں برا خواب آئے بندہ ڈر کے اٹھ پیندا ہوندا ہے۔ برا خواب آئے اعوذ باللہ پڑھ کے 3 مرتبہ دائیں طرف چکنا ہے، اپنا پہلو بدل لینا ہے، اور بہتر یہ ہے کہ اس وقت اٹھ کے نماز پڑھی جائے، کیونکہ اس وقت طبیعت بوجھل ہوندی، ڈر لگیا ہوندا ہے، اس وقت نماز پڑھی جائے۔ نہیں، صبح اٹھ کے نماز پڑھ کے اللہ کو اندے شرطوں دعا منگے، اللہ کو اندے شرطوں بچن دی دعا منگے، اور خواب کسی اگے بیان نہ کرے، انشاءاللہ انہوں خواب کوئی نقصان نہیں پہنچائے گا۔ اور ہاں، کسی بندے نے ہنسنا نہیں بھائی، گزارش ہے، بعض مرتبہ انسان نے نا اللہ پاک نے نا انسان دا نظام بنایا ہے، میدا کھانا کھانے حلق تو اترتا ہے، میدے چ اترتا ہے، نیچے پیٹ جاتا ہے، ہاضمہ ہوتا ہے سارا، یہ نظام بنایا اللہ نے۔ بعض مرتبہ انسان نو قبض ہوئے نا، قبض دی وجہ کو بھی بڑے ڈرونے خواب ہوتے ہیں۔ روحانی علاج جو نبی علیہ السلام نے دسیا وہ بھی کرنا ہے، تو یہ بھی علاج کرنا ہے، طبی علاج بھی لازمی کرنا ہے۔ قبض دا علاج کرو، انشاءاللہ ڈرونے خواب نہیں آن گے، بہت کٹ اللہ کلیل آ جائے۔ شیطان ہے نا، وہ تو فرمایا نبی پاک نے، شیطان برے خواب دلاندہ ہے انسان کو ڈران واسطے، یہ ہے برے خواب دا علاج۔ اور ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ذرا سماعت فرمانا، پھر بات ختم کراں۔ نبی پاک علیہ السلام صحیح مسلم اندر موجود ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے، نبی پاک علیہ السلام دے سامنے ایک بندے نے خواب بیان کیتا، سونے پیغمبر جی میں خواب چ دیکھے ہے میرا سر کٹ دیتا گیا ہے، میرا سر کٹیا گیا ہے۔ نبی پاک علیہ السلام نہ ہنس پے، فضاحک النبی، نبی پاک ہنس پے، فرمایا اے شیطان دا کھیل ہے، برا خواب شیطانی کھیل ہے، اے شیطان دا کھیل ہے، جدو تمہیں کوئی برا خواب آوے تو کسی اگے بیان نہ کریا کرو۔ ہوں اس حدیث سے ساڑھے واسطے سبق یہ وے، ایک تو کسی اگے بیان کرنا نہیں برا خواب، دوسرا اگر کوئی بندہ علمی فقدان دی وجہ تے، لا علمی دی وجہ تو کسی دے سامنے خواب بیان کر بھی دے وے، اگر انہوں خواب دی تعبیر دا پتہ ہووے یا نہ ہووے، وہ خواب دی تعبیر بیان نہ کرے۔ نبی پاک نے خواب دی تعبیر بیان نہیں کی تھی، نبی پاک نے منع کر دیتا، خواب بیان ہی نہ کرو۔ اگر کوئی کر دیندہ ہے پھر ان دی تعبیر نہیں کرنی، تعبیر بیان نہیں کرنی۔ اسی طرح پھر جڑا شروع تے مارز کر کے آیا سا کہ مومن دا خواب نبوت دا 46واں حصہ ہے۔ کیڑا خواب؟ اچھا خواب، یعنی مومن دا خواب برحق ہوندا ہے، سچ ہوندا ہے۔ کیڑے مومن دا؟ کیا ہر مومن دا خواب سچ ہے؟ نہیں، ایتھے پتہ چلدا ہے بندے دے ایمان دا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا اقترب الزمان، لوگوں قرب قیامت، بہت گھٹ مومنہ دے خواب جھوٹے ہون گے، بہت گھٹ مومنہ دے خواب۔ وَأَصْدَقُهُمْ رُؤْيَا أَصْدَقُهُمْ حَدِيثًا، جندہ خواب جیڑا بندہ عام روٹین اندر جیڑا بندہ زیادہ سچ بولن والا ہوئے گا، جنہ زیادہ سچ بولن والا ہوئے گا اونا زیادہ اس بندے دا خواب سچا ہوئے گا۔ یعنی اگر خواب سچے، خواب رب دی طرف خوشخبری ہوندی ہے، خواب سچے ویکھنے چاہندے ہو تے سچائی اپنا لو، سچے بن جاؤ، تانوں رب ویکھیا دے کیویں پھر خوشخبریاں دیندا، کیونکہ میرے رب نے قرآن اندر اعلان کیتا ہے میں اپنے مومن بندیاں نوں دنیا بھی خوشخبریاں آخرت بھی خوشخبریاں سنانا۔ اللہ کو دعا ہے اللہ سانو قرآن حقہ دی، دین حقہ دی سمجھ نصیب فرمائے۔ اور میں اج جڑی گزارشات کیتیاں نے انشاءاللہ ان دا خلاصہ بھی عرض کرنا وا، اللہ کو دعا ہے اللہ سانو سارے نوں قرآن نوں صحیح معنی سمجھن دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔